کتنا لوگ جنہیں جب اولاد فرمایا کی دنیا دوتے فرمایا جنہیں داد کرن جام اولاد دے اندر پھوڑ پہ گئی فرمایا کتنا لوگ جنہیں مربی دے مالے کھانا اللہ اکبر کبھی باب مربی بگنا اپنے علاقے دے اندر تھوڑا جا مورچہ کرو ایک دے بندے موجود جنہیں دے تو مربی زمین آئی پہ اللہ دی قسم ہاتھ پہلا تے مقدے بدنا اگر کوئی بندہ دیکھنا چاہے میں اپنے علاقے دے اندر دکھا سکتا تو رب دا مالک اللہ اج پر اللہ دی مخلوق دے کو ہاتھ پہلے ہی ودے اللہ فرمے دے خبردار خبردار اللہ دا قرآن دے بسم اللہ الرحمن الرحیم ولا تمشي في الأرض مرحا اللہ کا قرآن میں اللہ فرمائے میری زمین تے نکڑی جتے نہیں کرنا میری زمین تے تکبر نہیں کرنا تیرے میرے نبی آمنا دلال کو بھی دلتری جا بندہ کی ہوئے فرمایا جنتے کو قیامت والدی اللہ رحمت دی نگاہ دلال بھی نہ دیکھ سنا اور اللہ فرمائے دے واسطے عذاب دا چیخا کیار کرے سنا اللہ دے واسطے عذاب بڑا چھوڑے نے اللہ کو تردنا عذاب رے سنا تیجا بدلا فرمایا ہوئے جڑا متکبر تکبر کرن والا ہے فرمایا تکبر تے گنی چھکدا وڈی تے گنی چھکدی اللہ دے تکبر میں اللہ دا لباس ہے وڈی میں اللہ دی چادر ہے جڑا بندہ میں اللہ دا لباس یا میں اللہ دی چادر لہان دی کوشش کرے دے اللہ فرمائے دے میں کو آباد نہیں کرے گا میں اللہ ہی بندے کو برباد